آنکھ اگر اللہ تو ڈرن والی ہوئے نا، اس آنکھ دے وچوں خوف خدا دے نال ایک قطرہ پانی دا نکل آئے نا، او جہنم دی اگ جنوں پوری دنیا دے سمندر نہیں بجھا سکدے، جنوں پوری دنیا دی مٹی ختم نہیں کر سکدی، جنوں تیز ہواواں ختم نہیں کر سکدیاں، جنوں بارشاں تے جناب طوفان ختم نہیں کر سکدے، اگر تیری آنکھ یا والی بن جائے، اگر تیری آنکھ رب تو ڈر والی بن جائے، اس آنکھ وچوں ایک جڑا آنسو پانی دا قطرہ بن کے نکلدا ہے، اللہ کہندے نے میں دے نال جہنم دی آگ ٹھنڈیاں کر دینا وا، اگر تے انج آنکھ تو کام لے آئی تے سونے ہم بڑا چنگا رہ گیا ہے، تے اگر اس آنکھ تو بے حیائی دے کام لیندا رہیا ہے، اس آنکھ نال تو گندی ویڈیو تے گندے لٹریچر ویکھدا رہیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے، 4 دن کی ہے یہ زندگانی، یا کسی نے بھی رہنا نہیں ہے۔ لوگ کیا کیا آئے، سب نے اپنے ہی سکے چلائے، لوگ کیا کیا یہاں پر آئے، سب نے اپنے ہی سکے چلائے، سب نے اپنے ہی سکے چلائے، یہاں سے جانا پڑا سب کو آخر، موت سے کوئی بچتا نہیں ہے، کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے۔ کب بچایا کسی کو اہل نے، نبیوں کو بھی نہ چھوڑا اجل نے، کب بچایا کسی کو اہل نے، نبیوں کو بھی نہ چھوڑا اجل نے، نبیوں کو بھی نہ چھوڑا اجل نے، گھیر لیتی ہے یہ تو سبھی کو، بچ کے جانے کا رستہ نہیں ہے، کیوں لگاتے ہو لمبی امیدیں، کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے۔
اب تو یاری، اب بھی موقع ہے کر لے تیاری، ایسی دنیا سے چھوڑ دے اب تو یاری، اب بھی موقع ہے کر لے تیاری، اب بھی موقع ہے کر لے تیاری، ایسے غفلت میں دن رات رہنا، سچ تو یہ ہے کہ اچھا نہیں ہے، کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے، میں گناہگار ہوں میرے مولا، میں خطا کار ہوں میرے مولا، میں گناہگار ہوں میرے مولا، ہم خطا کار ہیں میرے مولا، ہم خطا کار ہیں میرے مولا، اپنے بندوں پہ رحمت تو کر دے، تیرا کچھ بھی تو جاتا نہیں ہے، کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے، کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے، 4 دن کی ہے یہ زندگانی، یا کسی نے بھی رہنا نہیں ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، سال 2025 دا آخری خطبہ جمعہ سنن سنان واسطے اسی اللہ دے کار اندر تشریف فرما ہاں۔ بڑی تیزی دے نال وقت گزر رہا ہے، بلکہ نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ ہے، قرب قیامت سال اس طرح گزرن گے جس طرح مہینے گزر دے، مہینے اس طرح گزرن گے جس طرح ہفتے گزر دے، ہفتے دناں دی طرح، تے دن گزرنے اتنا ایک ٹائم لگے گا کہ کھجور دے پتے نو جلایا جائے، وہ جل کے راکھ بن جائے، اینی دیر وچ دن گزر جائے۔ آج اسی ویکھ لئیے ساڈی اسی ستے اٹھنے ہاں تے بس پھر ٹینشن ہوندی ہے بھی شام ہی ہونے والی۔ بڑی تیزی نال وقت گزر رہا ہے ساڈی زندگی دا، مگر یاد رکھو میرے بھائیو، یہ ساڈی زندگی دے لمحات جو انتہائی قیمتی لمحات نے، جنہ دی اسی قدر نہیں کر رہے، جنہ دا اسی فکر نہیں کر رہے۔ انسان دی زندگی اندر سب تو زیادہ قیمتی چیز ان دی زندگی دے لمحات، تے اسی سب تو زیادہ برباد انہاں نو ہی کرنا۔ ان اجل اللہ اذا جاء لا یؤخر، اللہ فرماندے نے جدوں موت دا وقت آ جائے گا نا جڑا اسی مقرر کیتا ہے، او دے اندر ایک لمحہ بھی تانوں مہلت نہیں دتی جائے۔ بندہ پوری دنیا دا مال و متاع فرشتے دے سامنے رکھ دے، فرشتے نے ایک لمحے دی مہلت بھی نہیں دی، تو پھر کی سمجھ آئی بھی پوری دنیا دا مال و متاع ساڈی زندگی دے ایک لمحے دی بھی اہمیت قدر نہیں پوری کر سکتا۔ ساڈی زندگی دے لمحات اتنے قیمتی مگر اسی فکر ہی نہیں کرتے، بلکہ الٹا ساڈے لوگ تیاری اندر نے بھی جناب 2026 آنا ہے تے چلو جی تیاری کرو جشن مناواں،
او بھائی تاڑی زندگی دے ایک سال کٹ گیا ہے، ایک سال مزید تسی موت دے قریب چلے گئے، ایک سال مزید تسی قبر دے قریب چلے گئے، حشر دے قریب چلے گئے، حساب و کتاب والے دن دے قریب چلے گئے، تو انہوں فکر ہی نہیں۔ اے غافل گھڑیال تجھے دیتا ہے منادی، اس گھڑی نے تیری زندگی کی گھڑی ایک اور گھٹا دی۔ اے تے سوئیاں چل دیاں جرنی، اے نہیں واپس لبنی۔ ہن ساڑھے تے مؤثر ہے کہ اسی اپنے ان لمحات نو قیمتی بنانے ہیں یا برباد کرنے ہیں۔ انج سمجھو کہ انسان دی زندگی دے 3 دن نے، 3 دن۔ ایک وہ جڑا گزر گیا، وہ ساڑھے ہن ہاتھ آنا نہیں، اچھا گزریا یا برا گزریا۔ ایک وہ جڑا آن والا ہے، وہ دا سانو پتہ ہی نہیں بھی آنا بھی ہے کہ نہیں آنا، کوئی پتہ نہیں۔ ساڑھی تیاری ہوندی ہے خوشی دی، پیغام موت دے آ جاندے، ساڑھی تیاری ہوندی ہے فنکشن بنان دی، لیکن سانو دریاں وشانیاں پہ جاندی، اگلے کل دا سانو کوئی پتہ نہیں۔ ہاں ایک دن نے جڑا اسی گزار رہے ہیں، اے ساڑھا ہے، اے دے اندر اسی فیصلہ کرنا ہے، اسی اپنا احتساب کرنا ہے کہ اسی جڑا پیچھے نقصان اٹھایا ہے وہ آج بھی اٹھانا ہے یا آن والے کل نو اسی بہتر بنانا۔ سال گزر گیا، کیوں نہ اسی آج اس بات تے غور و فکر کر کے اپنا احتساب کریے۔ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کردے سن، لوگو اپنا احتساب کریا کرو اس تو پہلے کہ اللہ تہاڈا حساب کرے، اس تو پہلے کہ اللہ دی عدالت لگ جائے تسی اپنے ضمیر دی عدالت دی اندر فیصلہ لیا کرو کہ میں دن کیویں گزاریا، میں رات کیویں گزاری، میرا سال میرا مہینہ کیویں گزریا۔ آج کوئی غور و فکر دیاں گلاں کریے، سال دا آخری جمعہ ہے، اس بات تے بھی غور کریے کہ یار اے سال جڑا گزریا ہے اے دے اندر اسی کنیاں نیکیاں کیتیاں اور کنے گناہ سمیٹے، کنے گناہاں دے اسی انبار لائے نے تے کنیاں کسی نیکیاں کمائیاں نے اس سال دے اندر۔ کوئی احتساب بھی تے ہونا چاہیے، اے دے بارے بھی غور و فکر کرنا چاہیے۔ آؤ ذرا آج دی میری گفتگو دا عنوان ہوئے گا، آؤ اپنا محاسبہ کریں، اپنا محاسبہ کریے کہ کی کر بیٹھے ہیں پچھلی زندگی دے اندر، کنے کہب کیتے نے، کنے نافرمانیاں کنا وقت گزارے ہیں تے فرما برداری کنا وقت گزارے ہیں۔ اللہ تعالیٰ نے سنوں بے شمار اور لا تعداد نعمتاں نال نوازیا ہے، انہاں نعمتاں نو اسی اچھے کماں تے استعمال کیتا ہے یا برے کماں تے استعمال کیتا ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے، اللہ رب العالمین فرما دینے، یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خبیر بما تعملون۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے، دنیا کائنات دے لوگو، خالق کائنات نے اعلان کیتا، اللہ فرماندے نے، اے ایمان والےو ڈر جاؤ میرے کوڑوں، اپنے دل اندر خوف خدا پیدا کر لو، خشیت الہی پیدا کر لو۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ،
اللہ رب العالمین فرما دینے اپنے آن والے کل واسطے تیاری بھی کر لو، آن والے کل واسطے کوئی محنت بھی کر لو۔ حضرات محترم پتہ ہے کیڑے کل دی گل ہو رہی ہے؟ جس دن اللہ اکبر اللہ دی عدالت لگے گی اس دن دی گل ہو رہی ہے۔ جس دن تواڈے اعمال تولے جان گے اس دن دی گل ہو رہی ہے۔ جس دن اپنے بھی بیگانے ہو جان گے اس دن دی گل ہو رہی ہے۔ جس دن سورج تانوں تانبے دی طرح پگھلان لگ جائے گا اس دن دی گل ہو رہی ہے۔ جس دن اللہ اکبر والدین بھی ساتھ نہیں دین گے اس دن دی گل ہو رہی ہے۔ جس دن اللہ دی عدالت دے اندر نبی بھی ولی بھی کام رہے ہونگے اس دن دی گل ہو رہی ہے۔ جس دن تواڈیاں تنہائی دیاں غلطیاں بھی سامنے رکھ دیتیاں جان گیاں اس دن دی گل ہو رہی ہے۔ جس دن تواڈی زندگی دیاں نیکیاں تے بدیاں دی پٹی چلا دیتی جائے گی اس دن دی گل ہو رہی ہے۔ جس دن اللہ دی بارگاہ دے اندر ذرے ذرے دا حساب کیتا جائے گا اس دن دی گل ہو رہی ہے۔ جس دن مال کے کائنات بڑے جلال اندر ہونگے اس دن دی گل ہو رہی ہے۔ اللہ فرماتے نے اِذَا السَّمَاءُ انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَّا قدمت و اخرت۔ اللہ رب العالمین فرما دینے اس دن دی گل ہو رہی ہے۔ جس دن آسمان بھی ٹکڑے ٹکڑے ہو جائے گا اس دن دی گل ہو رہی ہے۔ جس دن ستارے چڑھ جان گے بے نور ہو جان گے اس دن دی گل ہو رہی ہے۔ جس دن پانی جناب زمین پانی دے چشمے ابالن لگ جائے گی اس دن دی گل ہو رہی ہے۔ جس دن قبراں پھٹ جان گیاں تے مردے باہر آ جان گے اس دن دی گل ہو رہی ہے۔ علمت نفس ما قدمت و اخرت۔ جس دن ہر بندے نو پتہ لگ جائے گا کہ میں اپنی آخرت واسطے کی کر کے آیا ماں، کنیاں نیکیاں لے کے آیا تے کنیاں بدیاں سمیٹ کے لے کے آیا ماں۔ اللہ اکبر اللہ تعالیٰ اس دن دی گل کر دے پینے۔ مولا کریم فرما دینے واتقوا اللہ، پھر اللہ فرما دینے میرے کو ڈر جاؤ، خوف خدا پیدا کر لو۔ اللہ اکبر پتہ ہے کا دے لئی اللہ فرما دینے ان اللہ خبیر بما تعملون۔ مولا کریم فرما دینے نہ اس وہم وچ رہیا جے کہ اللہ نو تواڈیاں حرکتاں دا پتہ نہیں ہے۔ اللہ تواڈے ہر عمل تو باخبر نے، تواڈے ہر فعل تو باخبر نے۔ میرا رب سینے دے چھپیاں رازاں نو وی جاندا ہے۔ اللہ دے علم اندر ہے تسی رات دی تاریکی دی اندر کی کر دے جے، اللہ دے علم اندر ہے تسی دن دے اجالے اندر کی کر دے جے۔ اللہ فرما دینے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ اللہ رب العالمین فرما دینے یاد کرو نا، فرمایا اِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا، جدوں زمین نو جھنجھوڑ دیتا جائے گا، جدوں زمین تے زلزلہ برپا کر دیتا جائے گا۔ اے چھوٹا موٹا زلزلہ نہیں کہ آئے تے بالا کوٹ دے مکان گر جاون، آئے تے باغ
عراق دی اندر نقصان ہو جائے، آئے زلزلہ تے کشمیر دی اندر مکان زمین اندر دنس جان، اے زلزلہ انجدہ زلزلہ آئے گا، ساری زمین پھٹ جائے گی، ساری زمین ٹکڑے ٹکڑے ہو جائے گی۔ اللہ فرماتے نے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اسقالہا، زمین جڑی ہے نا وہ سارے اپنے بوجھ چک کے باہر سٹ دیوے گی، میتاں بھی باہر آ جان گیاں، سونا تے چاندی بھی باہر آ جائے گا، ہیرے تے جواہرات بھی باہر آ جان گے، ہر چیز زمین چک کے باہر سٹ دیوے گی۔ حضرات دی وقار محدثین مفسرین لکھ دینے، زمین دی چھاتی اندر اللہ نے جو کچھ دفن کیتا ہے، جو کچھ چھپایا ہے، جو کچھ رکھیا ہے، زمین نے ہر چیز نو باہر سٹ دینا ہے۔ تے بندے ویکھن گے اللہ اکبر وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، انسان کہے گا زمین نو پتہ نہیں کی بن گیا ہے، سونا بھی باہر سٹ دیتا ہے، ہیرے بھی باہر سٹ دیتے نے، چاندی بھی باہر سٹ دیتی ہے، کوئی شے نہیں بچائی زمین نے۔ اللہ فرماتے نے وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا، فرمایا لوگو زمین آپے سب کچھ نہیں کر دی ہوئے گی، بلکہ زمین نو کائنات دے رب دا حکم لبی آئے، چک کے سٹ تیرے اندر جو بھی دفن ہے، 1 سال دا بچہ، 1 دن دا بچہ، 100 سال دا بزرگ، 40 سالاں دا جوان، اس زمین اندر اللہ چک کے زمین میں چوبار سٹ دین گے، تے بندے تعجب اندر آ جان گے، بندے حیران پریشان ہو جان گے۔ اللہ رب العالمین فرماتے نے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اسقالہا وقال الانسان ما لها یومئذ تحدث اخبارہا بان ربک اوحیٰ لها، زمین پھر ساریاں خبریں بیان کرن لگ جائے گی، زمین ساری معلومات دین لگ جائے گی۔ حضرات محترم پڑھو قرآن پاک دی تفسیر اندر، زمین پتہ کی خبر بیان کرے گی، زمین بول کے کہے گی اللہ ایس درندے نے میری چھاتی تے تکبر دیاں چالاں چلیاں نے، ایس درندے نے میری چھاتی تے فلاں دا حق مارے آئے، فلاں دی زمین تے قبضہ کیتا ہے، اینے میری چھاتی دی اوپر زنا کیتا، اینے بدکاری کیتی، اینے قتل کیتا، اینے ظلم کیتا۔ زمین بول پوے گی، زمین خبراں دسن لگ جائے گی، زمین بیان کرن لگ جائے گی۔ اللہ فرماتے نے لوگ واپس پلٹن گے، گروہ در گروہ انہاں دی اعمال انہاں دے سامنے رکھے جان، تے اللہ فرماتے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، پھر انہاں دے سامنے آ جان گیاں اگر رائی دے دانے دے برابر بھی انہاں نے کیاں کیتیاں ہویاں۔ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ، تے انہاں دے سامنے آ جائے گا انہاں نے ایک ذرے دے برابر بھی گناہ کیتا ہوئے گا، ہر چیز سامنے لے آکے رکھ دیتی جائے گی۔ اللہ اکبر ذات محترم، اس دن دی بھی کوئی تیاری کرنی ہے، اس دن دے بارے بھی کوئی فکر کرنا ہے۔ اللہ فرماتے نے کرامن کاتبین یعلمون ما تفعلون، اللہ فرماتے نے اسی توڑے کندیاں تے فرشتے بھی مقرر کیتے نے، نگران بھی مقرر کیتے نے۔ اوے میرے یا سونیا تو نماز پڑھنا ہے، تیری نماز بھی لکھی جاندی ہے۔ اوے میرے یا سونیا ویرا، او میری ماں بہن، تو بازار اندر جا کے جڑے جڑے کم کرنا ہے ساریاں چیزاں نوٹ کیتیاں جاندیاں نے، تو جناب رات دی خلوت دی اندر تاریکی دی اندر جڑے گناہ کرنا ہے، اے موبائل تے جڑی بےہودگی ویکھنا ہے، یہ ساریاں چیزاں اللہ دیاں لکھیاں جا رہی نے، تیری زندگی دی کتاب تحریر کی دی جا رہی ہے۔ اللہ اکبر، کسی نے کوئی کتاب
کتاب لکھی ہے کسی نے کوئی کتاب لکھی ہے اے سونیا میں بھی اپنی زندگی دی کتاب لکھوان دے پے ہاں میری تیری زندگی دی کتاب بھی تحریر کیتی جا رہی ہے تے قیامت والے دنوں کتاب یا تیرے سجے ہاتھ اندر آئے گی یا پھر کھبے ہاتھ اندر آئے گی تے اس کتاب تے جنیاں چیزاں لکھیاں نے یہ تیرے سامنے آ جان گیاں لہذا اس دن دیاں بھی تیاریاں کریا کر یہ نہ سوچی میں زبان دا تیز ہاں میں زبان دا چلاک ہاں میں تے جناب گلاں سنا کے بچ جاواں گا یہ دنیا دی عدالت وچ تیزیاں چلدیاں نے یہ لوگاں دے سامنے تیزیاں چلدیاں نے اللہ رب العالمین نے پتہ ہے کنج صاحب لینا ہے اپنی بارگاہ دے اندر اللہ اکبر توجہ کرے جے اللہ فرماندے نے الیوم نختم علی افواہہم وتکلمونا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا این جیسی بندیاں دیاں زباناں تے تالے لا چھڑاں گے زبان تو بولن دی اجازت ہی نہیں دیتی جائے گی او دن ہے ہی بڑا سخت ہے قیامت والا اتی اللہ فرماندے نے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال ثوابا ذالک اليوم الحق فمن شاء اتخذ الى ربه مآبا اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگوں قیامت دے دن انج فرشتے بھی صفہ بنا کے کھڑے ہونگے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے فرشتے بھی صفہ بنا کے کھڑے ہوئے نے آج روح الامین بھی کھڑے ہوئے نے اللہ فرماندے نے اسی کسی نو بولن دی اجازت نہیں دیاں گے لا یتکلمون کوئی بندہ گل نہیں کر سکے گا ہاں جنہوں اللہ اجازت دیں گے جتھے رب دی مرضی ہوئے گی اتھے کو بندہ کلام کر سکے گا تے اچھی بات کرے گا اللہ فرماتے نہیں او دن بر حق کے میرے بندے ہن تیری مرضی ہے اس دن واسطے تو خیراں لے کے آنا ہے یا بدیاں لے کے آنا ہے کامیابی دا دریا بنا کے آنا ہے یا ناکامی دا سرٹیفکیٹ لے کے آنا ہے اللہ اکبر ویر جی اس دن دھیان تو پہلے پہلے اپنا محاسبہ کریے والے کریم فرما دینے الیوم نختم علی افواہہم فرمایا قیامت والے دن اسی زبانہ بند کر دینیاں نے اللہ اکبر تے بندے دی ہتھاں نال گلاں کرانگے بندے دے ہاتھ بول پین گے اللہ ساڈے ذریعے نے اے بدماشیاں کیتیاں نے ساڈے ذریعے نے اے کم لائے نے پیر گوائیاں دین لگ جان گے اللہ جی ساڈے تے چل کے گیا تے نے اے بدماشی کیتی اے گنڈا گردی کیتی فلاں دی عزت لٹی فلاں دی غیرت تے ڈاکا ماریا اللہ اکبر ویر جی زبان نہیں دسے گی ساڈے جسم دی اعضاء بول پین گے اکھاں بولن گیاں کان بولن گے ہاتھ بولن گے پیر بولن گے گواہیاں دین لگ جان گے تیرے خلاف لہذا آج ویڑا ہے میرے سونے ویرا آج وقت ہے میرے تیرے کول کہ اسی اپنا احتساب کر لئیے آج ہی اپنا حساب آپ کر لئیے اللہ اکبر سہن تو پہلے جدوں چار پائیتے آنا ہے نا اللہ اکبر غور کر لیا کر اے جڑا دن گزرے آئے اس دن اندر میں کنیاں نمازاں پڑھیاں تے کنیاں چھڑ دیتیاں نے اس دن دی اندر میں کنے جناب نیکی دے کام کیتے تے کنے بدی دے کام کیتے نے کنیاں دے حق مارے نے تے کنیاں نیکی کیتی ہے ساریاں چیزاں دا احتساب کر لیا کر تے رب کولوں معافیاں مانگ کے سویا کر اللہ فرما بینے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون
تعملون میرے مسلمان بھائیو تیاریاں کریے آخرت دیاں تیاریاں اپنا احتساب کریے ہوش کر بندیا ہوش کر بندیا تو چھڑ دے ندانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں اے دنیا مقافاتی عملے اور دنیا آخرت دی کھیتی ہے ایتھے جو بیجنا ہے آخرت نو ہوئی جا کے کٹنا ہے ہوش کر بندے تو چھڑ دے ندانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تیرے اگے آنیاں سکے بائی تے پتے جناب نو ٹھان گے قبراں دے وچ جا کے تینوں دفنان گے تینوں چھڈ آن گے 4 دن رو کے تے بھول جانیاں کہانیاں 4 دن رو کے تے بھول جانیاں کہانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تیرے اگے آنیاں ساتھ آتے تیرے آنے ساتھ نہیں نبھاونا ساتھیاں تے تیرے آنے ساتھ نہیں نبھاونا کلا ایتھے آیا تے کلا ایتھوں جامنا کلا ایتھوں جامنا رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں رات بھی نہیں رکھنا سکے پرہا کہن گے یار لیٹ ہوندی ہے چھتی کرو چکو منجی سکے تیرے رشتہ دار کہن گے جلدی کرو انہوں دفن کر کے آئیے بہن پرہا بھی کہن گے والدین بھی کہن گے سجن تے بیلی تیرے منہ تے مٹی پا کے آ جان گے اللہ اکبر ساتھیاں تے تیرے آنے ساتھ نہیں نبھاونا کلا ایتھے آیا تے کلا ایتھوں جامنا کلا ایتھوں جامنا اے رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تیرے اگے آنیاں دمے وچ پہ کے تو ظلم کمانا ہے کھو کھو کے مال تو غریباں کولوں کھانا ہے غریباں کولوں کھانا ہے ایتھے چھڈ جانیاں نی راج سلطانیاں ایتھے چھڈ جانیاں نی راج سلطانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تیرے اگے آنیاں اللہ فرماتے نے واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون اللہ ہر چیز تو باخبر نے ہر عمل تیرا نوٹ کیتا جا رہا ہے لہذا ویر جی سانو اپنا احتساب کرنا چاہیے سانو اپنا محاسبہ کرنا چاہیے اسی کیویں دی زندگی گزار رہے ہیں اوے بھائیو زندگی یار دی ہے تے دوبارہ نہیں جے لبنی ایہی وقت ملے ہے سانو امتحان والا ایدی اندر ہی اسی آخرت دے پیپر دی تیاری کرنی ہے ایدی اندر ہی اسی آخرت دی کامیابی دا کوئی ذریعہ بنانا ہے اللہ اکبر سال 2025 گزر گیا ہے 26 دا آغاز ہونے والا ہے حضرات محترم اج سوچئے تے صحیح اس سال دے اندر اسی اللہ دیاں عطا کردہ نعمتاں تے استعمال کیتیاں نے مگر انہاں دے نال خیر دے کنے ک کم کیتے نے بھلائی دے کنے ک کم کیتے نے مثال دے طور تے اللہ تعالیٰ نے اکھاں دتیاں نے اے اللہ دی بڑی وڈی نعمت نے اکھاں انہاں اکھاں دے ذریعے اسی دنیا دیاں رنگینیاں ویکھنے ہاں انہاں اکھاں دے ذریعے اللہ اکبر اللہ دیاں عطا کردہ نعمتاں دا دیدار کرنے ہاں تے اللہ اکبر ذرا سوچئے تے صحیح نا اے جڑا سال 2025 گزرے ہے اس سال دے اندر اسی انہاں اکھاں تو کی کام لے آئے اللہ اکبر انہاں اکھاں نال ویکھ کے قرآن پاک دے کنے ک پارے تلاوت کیتے نے انہاں اکھاں دے نال ویکھ کے اللہ اکبر حضرات
حضرات محترم اسی حدیث دی کنیاں کتاباں دا مطالعہ کیتا ہے انہاں اکھاں دے نال ویکھ کے اسی خیر دیاں کنیاں چیزاں ویکھیاں نے انہاں اکھاں دے نال اللہ اکبر حضرات محترم ویکھ کے برائی نو اسی کنے ایک نو برائی تو روکے آئے یا پھر انہاں اکھاں دے نال اسی جناب اینج کر کے رضائی اندر منہ دے کے کمبل اندر منہ دے کے بس دنیا دی فحاشی ویکھیے دنیا دی غلاظت ہی ویکھیے بدکاریاں ہی ویکھیاں نے فحاشیاں ہی ویکھیاں نے زلالتاں ہی ویکھیاں نے بازاراں وچ نکل کے لوکاں دیاں دھیاں بہناں نوں ہی گندی نظر نال ویکھیا ہے یا انہاں اکھاں تو کوئی چنگا کم ملیا ہی سنیا اوئے اکھ اللہ دی بڑی وڈی نعمت ہے اس نعمت دا اللہ نے تینوں سوال کرنا ہے انہاں اکھاں دے نال اج تو کی کردا پھرنا ہے کی ویکھدا پھرنا ہے اللہ اکبر اے اکھ اگر اللہ تو ڈرن والی ہوئے نا اس اکھ دے وچوں خوف خدا دے نال ایک قطرہ پانی دا نکل آئے نا او جہنم دی اگ جنوں پوری دنیا دے سمندر نہیں بجھا سکدے جنوں پوری دنیا دی مٹی ختم نہیں کر سکدی جنوں تیز ہواواں ختم نہیں کر سکدیاں جنوں بارشاں تے جناب طوفان ختم نہیں کر سکدے اگر تیری اکھ یا والی بن جائے اگر تیری اکھ رب تو ڈرن والی بن جائے اس اکھ وچوں ایک جڑا آنسو پانی دا قطرہ بن کے نکلدا ہے اللہ کہندے نے میں دے نال جہنم دی اگ ٹھنڈیاں کر دینا وا اگر تے انج اکھ تو کام لے آئی تے سونے ہم بڑا چنگا رہ گیا ہے تے اگر اس اکھ تو بے حیائی دے کام لیندا رہیا ہے اس اکھ نال تو گندی ویڈیو تے گندے لٹریچر ویکھدا رہیا ہے اس اکھ نال تو لوکاں دیاں تیاں بہناں دیاں جناب اللہ اکبر عزتاں تکدا رہیا ہے تے یاد رکھی پھر حضرات محترم اکھ اللہ تعالیٰ نو ایڈی بری لگ دیئے ایڈی نجس لگ دیئے ایڈی غلط لگ دی اللہ تعالیٰ نو اکھ کہ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑی اکھ اللہ اکبر کسے مسلمان دے کسے دوسرے انسان دے گھر نو گندی نظر نال ویکھے دیوار تو چانک کے ویکھے فرمایا ان دی اکھ پھوڑ دیتی جائے شریعت دی اندر ایسی اکھ دی کوئی اہمیت نہیں کوئی قدر و قیمت نہیں اپنیاں اکھاں دا خیال کریا کر آج دن رات بے حیائی دیاں پوسٹاں تے بے حیائی دیاں چیزاں ویکھی جانا ہے ویر کدی سوچیا ہی اے جڑے ساڈے لوگ کہندے نے مولانا اج میرا نماز وچ دل ہی نہیں لگدا اج دین دے کم کرنے چ میرا دل ہی نہیں کردا پتہ ہے کادے لئی کیونکہ اس موبائل دے ذریعے دن رات اسی فحاشی ویکھی جانے ہاں دن رات اسی جناب اللہ اکبر حضرات محترم بے حیائی تکی جانے ہاں نچن والیاں بیبیاں گان والیاں بیبیاں دن رات فحاشی گزاری جانے ہاں اللہ اکبر ویر جی اے نحوست ہے جو تیرا نماز پڑھن نوں دل نہیں کردا چونکہ بے حیا بندے نال میرا رب نفرت کردا ہے تے بے حیا بندے نوں اللہ نیکی دی توفیق نہیں دیندا لہذا اپنی اکھ نوں پاک کر لے چل پچھلا سال تے گزر گیا اگلا سال ہی چنگا بنا لئیے آن والا وقت ہی چنگا بنا لئیے اس اکھ نوں اچھا بنا اللہ اکبر احتساب کریے احتساب محاسبہ کریے اپنی اکھ نوں اچھا بنائیے اللہ اکبر دے بڑے نقصان یہ امام سفیان ثوری رحمہ اللہ حضرات محترم فرماتے ہیں ایک دن میں بازار کھڑا ہویا سی تے انج کر کے ایک عورت سامنے گزری اس عورت نے بڑا بےہودہ اور فٹنگ والا لباس پایا سی آتے نے میری دے تے نظر پہ گئی شیطان نے ورگڑایا میں انہوں بار بار ویکھیا بار بار تکیا تے نقصان کی ہویا آتے نے 6 مہینے تک اللہ نے میں نماز تہجد دی توفیق ہی نہیں دیتی ایک مرتبہ بازار اندر ایک عورت نو گندے لباس اندر ویکھیا انہوں تک دے رہے انہوں ویندے رہے 6 مہینے تک تہجد دی نماز دی اللہ تعالی نے توفیق نہیں دیتی تے جڑے بندے نے ماشاءاللہ شام نو موبائل ویکھنا شروع کرنا ہے تے صبح 4 بجے تک بےہودگی ویکھنی ہے انہیں کتھوں فجر پڑھنی انہیں کتھوں نماز دی پابندی کرنی
میرے مسلمان بھائیو اپنا محاسبہ کر لو، یہ اکھاں اللہ دی نعمت نے، اللہ نے حساب لینا جے، انہاں اکھاں نو پاکیزہ بناؤ۔ اللہ اکبر ہے، کنا والا جو کان اللہ تعالیٰ دی کتنی بڑی نعمت نے، کڈی وڈی اللہ دی رحمت نے، انہاں کنا دا بھی حساب ہونا ہے۔ انہاں کنا دے نال تو گانے ہی سندا رہنا ہے، موسیقی سندا رہنا ہے، لوگاں دیاں چگلیاں تے غیبتاں ہی سندا رہنا ہے، جھوٹ دیاں گپاں ہی سندا رہنا ہے، فلماں تے گانے نہیں سنتا رہنا ہے۔ اللہ اکبر، نہ کنا دا بھی اللہ نے حساب لینا ہے۔ ایک کان قیامت والے دن بول پین گے، اللہ انہاں نے میرے نال ایڈی ایڈی بے ہودگی سنی ہے، ایڈی ایڈی فحش گفتگو سنی ہے۔ اللہ اکبر، نہ کنا دا بھی محاسبہ کر لے، انہاں کنا نو ہی جناب ویکھ لے، انہاں کنا دے نال 2025 اندر کیڑے کیڑے تو کم لینے، انہاں کنا دے نال قرآن پاک دی تلاوت سندا رہے ہیں، انہاں کنا دے نال تو دین دیاں گلاں سندا رہے ہیں، نبی پاک دیاں حدیثاں سندا رہے ہیں، رب دا ذکر سندا رہے ہیں، انہاں کنا نال تو خیر دیاں گلاں سندا رہے ہیں، کہ یا پھر انہاں کنا دے نال تو جناب پورا سال فلمیں جناب سندا رہے ہیں، گانے سندا رہے ہیں، موسیقی سندا رہے ہیں۔ اللہ اکبر، آقا فرماتے نے قیامت والے دن اس بندے دے کنا اندر شیشہ پگھلا کے پا دیتا جائے گا جڑا بندہ جناب انہاں کنا نال گانے سندا رہندا ہے، موسیقی سندا رہندا ہے۔ اللہ اکبر، اج ویلا ہے اپنا محاسبہ کر لے، انہاں کنا نو ایسیاں ساریاں چیزاں تو پاک کر جنہاں تو اللہ تعالیٰ نے منع فرما دیتا ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے بازار اندر جاندے پہنے، ایک بانسری دی آواز آئی، بانسری دی، آپ نے اپنے کنا دے اندر انگلیاں لے دیاں تے تیز تیز چلن لگ گئے۔ نال دا ساتھی کہندا جنابی عبداللہ کی ہویا؟ فرمایا جلدی چلنا، تیز تیز چل، اگے چلے گئے نے۔ اللہ اکبر، تے کنے چنگلیاں باہر نکالیاں، فرماندے نے آواز تے نہیں آ رہی، کہندے نے ہن نہیں آ رہی، گل کی ہوئی؟ فرماندے نے میں نبی پاک علیہ السلام نو ویکھیا، اللہ دے نبی بھی میرے نال سن، میں نبی پاک دے نال سی، ایویں بانسری دی آواز آئی تے اللہ دے نبی نے بھی کنے چنگلیاں لے لیاں تے تیز تیز چلے نبی پاک علیہ السلام۔ تے آقا فرماندے نے اے عبداللہ، اے آواز شیطان دی آواز ہے، اے آواز لعین شیطان دی آواز ہے، اے آواز نہیں سننی۔ اللہ دے نبی بانسری دی آواز سنن نو تیار نہیں، اسی تے ماشاءاللہ چھت تے ایڈا وڈا تاما رکھیا ہوندا ہے، بالخصوص شادیاں ویاواں تے پورے پنڈ دی پورے محلے دی نیند آرام کیتی ہوندی ہے، ایڈے ایڈے وڈے سپیکر رکھ کے نا تے موسیقی چل رہی ہے، ڈانس چل رہے ہیں، تے کوئی گل نہیں، موت بھی قریب ہی ہے، آخرت دا میدان بھی لگن والا ہے۔ اپنے انہاں کنا دا بھی خیال کریا کر، انہاں دا بھی محاسبہ کر لے۔ چلو بھائی، جو گزر گیا اگے والے دنوں نو بہتر بنائیے، انہاں کنا تو اچھے اچھے کام لئیے۔ اللہ اکبر، زبان بھی اللہ دی نعمت ہے، زبان دا بھی خیال کریا کر۔ اس زبان نال خیر دے جملے کنے بولے نے آپا، تے اس زبان نال بےہودہ جملے کنے بولے نے آپا، اس زبان نال نیکی دیاں گلاں کنیاں کئیاں نے لوگاں نو، تے اس زبان نال بے حیائی دے جملے کنے بولے نے۔ زبان دے معاملے چ خصوصی طور تے احتیاط کریا کر۔ سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام نو سوال کیتا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم میں نو کوئی نصیحت فرماؤ نا کہ میں کامیاب ہوں، میں نو کوئی جدی گل دسو کہ اللہ اکبر میں جنت دا وارث بن جاواں۔ تے آقا علیہ السلام نے کئی گلاں سمجھائیاں۔ آقا فرماندے نے معاذ، اپنی زبان دا خیال کریا کر، اس زبان نو لغویات دی اندر، اللہ اکبر، بری گفتگو اندر نہ استعمال کریا کر۔ اللہ دے نبی زبان دی وجہ تو بھی لوگ جہنم میں جان گے۔ فرمایا معاذ، تیری ماں تینوں گم پائے، تینوں پتہ ہی نہیں اس گل دا، اس زبان دی علاقت دی وجہ کر کے لوگاں نو الٹیاں کر کے جہنم میں اندر سٹ دیتا جائے گا۔ اس زبان دا خیال کریا کر۔ الم نجعل لہ عینین ولسانا وشفتین، اللہ فرماتے نے اکھاں بھی اسی تانوں دتیاں نے، اے ہونٹ تے زبان اسی تانوں عطا کیتی ہے۔ اس
زبان اللہ دی نعمت ہے، بہت بڑی نعمت ہے۔ اس زبان دے ذریعے تینوں پتہ لگدا ہے میں چیز کھادی مٹھی ہے، پھکی ہے، کڑوی ہے مناسب کہ نہیں مناسب۔ اللہ نے ایک لیبارٹری دیتی ہے، اس زبان اللہ نے تینوں دل دے اظہار کرنے واسطے دیتی ہے۔ اللہ اکبر، اس زبان اللہ نے تینوں رب دا ذکر کرنے واسطے دیتی ہے۔ لہذا اپنی زبان نو اچھے کماں وچ استعمال کریا کر، خیر دے کماں وچ استعمال کریا کر۔ مگر اسی جناب جنہ سانو ٹائم ملدا ہے کٹھے جتھے پرے بہ گئی اوتھے سیاستاں پھرن لگ گئے، جتھے چار بندے بہ جان بس انہاں نے آکھنا نواز شریف نے سارا ہی بگاڑ پاتا ہے، عمران خان نے پلی کو نہیں شاید چھڑی، زرداری لٹ گیا، فلانا لٹ گیا، اوہ لٹ گئے سارے، اپنی موت آپ مرن گے، اپنیاں قبریں چاپ حساب دین گے، تو اپنی زبان نہ لوکاں دیاں چگلیاں تے غیبتاں کر کے اپنے اعمال کیوں گندے کرنا ہے؟ ساڑی جناب ساری رات دی بیٹھک کی ساری سیاست تے، اور نبی پاک علیہ السلام نے فرمایا او مجلس مردہ مجلس ہے، بیکار مجلس ہے، جس مجلس کے اندر بیٹھ کے گفتگو ہوئے تو اتھے نہ اللہ دا ذکر ہوئے نہ اللہ دے رسول دا ذکر، او قادی مجلس۔ اسی 7 گھنٹے دیاں محفلاں کر کے 6 گھنٹے جناب بیٹھے فلمیں ہی ویکھی جانے۔ اپنی زبان تو اللہ دے ذکر دا کام لیا کر، الا بذکر اللہ تطمئن القلوب، اللہ دا ذکر اللہ اکبر دکھاں دا علاج ہے، اللہ دا ذکر اللہ اکبر دل دی تسکین دا ذریعہ ہے۔ اللہ دا ذکر کریا کر اس زبان دے نال، زبان اچھی بنا۔ حضرات محترم سانو خیال ہی کوئی نہیں ہے نہ گلاں دا۔ حضرت امام ابن کثیر رحمہ اللہ، حضرات محترم امام ابن کثیر فرماندے نے میرے استاد محترم دے بھائی جیل دے اندر فوت ہو گئے، اسی جنازہ پڑھنے واسطے گئے نا، اللہ اکبر تے انہاں دا چہرہ ایڈا روشن اتنا نور والا۔ میں استاداں نو پوچھیا استاد جی تواڈے بھائی دی نیکی کیڑی سی؟ اللہ نے اتنا نور عطا کیتا ہے تے استاد جی کہن لگے میرا بھرا ایڈا نیک بندہ سی، 2 سال تو جیل اندر سی تے جیل اندر رہ کے میرے بھرا نے 80 مرتبہ قرآن پاک دی تلاوت کی تھی، 80 مرتبہ قرآن پاک دی تلاوت کی تھی، تے 81ویں مرتبہ پڑھتے پڑھتے دنیا تو ہی رخصت ہو گئے نے۔ حضرات محترم اوے میری او سونیوں ویرو، تسی بھی اپنی زبان تو اچھے کام لیا کرو، اے دے نال گالیاں نہ دیا کر، اے دے نال چگلیاں تے غیبتاں نہ کریا کر، اے دے نال بے حیائی دے جملے نہ بولیا کر۔ ایک جملہ تو لیا جانا ہی، ایک جملہ پرخیا جانا ہی، ایک جملہ تیرا اللہ دی بارگاہ وچ پیش کیتا جانا ہے۔ اللہ اکبر، محاسبہ کر اپنی زبان دا وی، انہوں خیر دے کم استعمال کریا کر۔ فرمایا وَلْتَنْظُرْ نَفْسُ مَا قَدَّمَتْ لِغَدْ، اللہ اکبر آن والے کل دی تیاری کر لو، قیامت دے دن دی تیاری کر لو۔ حضرات محترمہ اپنا محاسبہ کریے، سانو تے خیال ہی کوئی نہیں، مگر نبی پاک علیہ السلام دے صحابہ وہ عظیم ہستیاں جنہوں دنیا تے اللہ نے رضا مندی دے سرٹیفکیٹ دیتے نے۔ اللہ اکبر، ایڈی عظمت دے باوجود آخرت دا فکر نہ کریا کر دے۔ سیدنا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، جاننا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کون نے؟ ایڈا عظیم میرے پیغمبر دا صحابی، مردان دے وچوں سب تو پہلے نبی پاک دا کلمہ پڑھنے والا، جیدے بارے آقا فرماندے نے لوگو میں دنیا تے ساریاں دی احسان اتار دیتے، ابو بکر دی احسان باقی نے میرا رب اتارے گا، جیدے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا دنیا کائنات دے لوگو میرا ابو بکر عظیم انسان ہے، جنت دے 8 دروازیاں وچوں اگر کسی نو وعدہ پین گیاں تے اللہ اکبر پہلے میری ابو بکر نو پین گیاں۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ او عظیم انسان نے، ہر نیکی اندر سبقت لے جان والے، ہر نیکی اندر پہل کرنے والے، اتنا عظیم انسان نبی پاک دا صحابی ہے، مگر آخرت دا اتنا فکر کریا کردہ این کر کے آپ کسی باغ داخل ہوں دینا تے اللہ اکبر کوئی پرندہ امرود نو سیب نو کسی کھان والے پھل نو کھا رہے ہوندہ تے حضرت ابو بکر صدیق دیاں اکھاں بہ جاندیاں، فرمایا کر دے اے پرندہ ہی ساڑھے نالوں چنگا ہے، کھا پی بھی جائے گا
تے دا حساب بھی کوئی نہیں ہوئے گا، کھا پی بھی جائے گا، موجہ مان جائے گا، تے دا حساب بھی کوئی نہیں ہوئے گا، ساڑھے کوئی حساب لیا جائے۔ تے حضرت ابو بکر فرماندے سن کاش میں کوئی پرندہ ہی ہوندا، کھاندا پیندا رہندا، چردا چگدا رہندا تے انجی کہانی ختم ہو جاندی، مگر اسی انسانا ساڑھا حساب لیا جائے گا اللہ دی بارگاہ دی اندر۔ سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ عظیم مستی نے، اللہ اکبر، اتنا آخرت دا فکر۔ ایک دن آپ دے خادم آیا قریب تے انہیں جناب کوئی چیز کھان دی آپ نو دیتی تے حضرت ابو بکر صدیق بسم اللہ پڑھ کے کھان لگ گئے۔ وہ کہن لگا تو انہوں پتہ ہے یہ چیز کتھوں آئی ہے؟ کہن لگے نہیں مینوں کوئی خبر نہیں۔ اللہ اکبر، غور کرے آجے، توجہ کرے آجے۔ وہ کہن لگا جی دور جہالت اندر میں کسے بندے دی اہانت کیتی سی، آج ملاقات ہوئی ہے۔ اللہ اکبر، یعنی ایویں جھوٹ بولے سنوں دے متعلق میں تے آج ملاقات ہوئی تے اس بندے نے اللہ اکبر مینوں تحفے اندر یہ چیز اس دا بدلہ مینوں دیتا ہے۔ اللہ اکبر، میں تانوں دیتا۔ تے حضرت ابو بکر صدیق نے اپنے حلق کے چنگلی ماری ہے، انگلی مار کے کہہ کر دیتی ہے، فرمایا صدیق اکبر اپنے پیٹ ایک لقمہ بھی آرام دا نہیں جان دیں گے، ایک لقمہ بھی آرام دا نہیں جان دیں گے۔ کدی تمہیں خیال کریا کر، آج لوکاں دے پلاٹ لوٹ لوٹ کے کھا گیا ہیں، قبضے کر گیا ہیں، آج سود دا مال تے رشوت دا مال تے جوے دا مال کھا کھا کے تینوں کدی اس گل دی پرواہ نہیں ہوئی، دکاناں تے بیٹھا رہنا تے نمازاں لنگ جاندیاں نے، تینوں کدی رب دی بندگی عبادت دی پرواہ نہیں ہوئی۔ اللہ اکبر، حضرات محترم خیال کریا کرو، حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آخرت دا فکر رکھ دینے، اس امت دے سب تو عظیم انسان، افضل البشر بعد الانبیاء حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ توجہ کرے آجے، غور کرے آجے مسلمان بھائیو، میرا دل کہندہ ہے میں محبت دیدار کراں، کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ؟ اے صدیق اکبر کل صحاب دی جان لوگو، صدیق اکبر کل اصحاب دی جان لوگو، مدنی اندر بس دی جس دی جان لوگو، مدنی اندر بس دی جس دی جان لوگو، جو پڑھے اب سنے دا غلام اصحاب دا پہلا امام، پہلا امام من دے خلیفہ جسنو حیدر عثمان لوگو، من دے خلیفہ جسنو حیدر عثمان لوگو، مدنی اندر بس دی جس دی جان لوگو، کیتا مدنی جلین سوالے، دیتا گھر دا سارا مالے، سارا مالے، سب کچھ کی تھا سائیں تو قربان لوگو، مدنی اندر بس دی جس دی جان لوگو، مدنی اندر بس دی جس دی جان لوگو، جو منکر سسر رسولے، جو منکر سسر رسولے، کائنات سب تو فضولے، سب تو فضولے، او بڑا لعنتی ناڑے چوڑ انسان لوگو، مدنی اندر بس دی صدیق دی جان لوگو، میں سب دا قرض چکایا، صدیق دا قرض بقایا، قرض بقایا، سبحانی دی نہیں گل آقا دائے بیان لوگو، مدنی اندر بس دی جس دی جان لوگو۔ حضرت صدیق اکبر امت دے خیر خانے، پوری امت تو افضل انسان نے نبی پاک تو بعد، مگر آخرت دا فکرے نہ، انگلی مار کے کہہ کر دیتی، حرام دا ایک لقمہ کھان نو تیار نہیں،
تے سانوں اس چیز دا خیال ہی کوئی نہیں، حرام کھاندے پیاں یا حلال کھاندے پیاں، کوئی سانوں اس بات دا فکر نہیں۔ حالانکہ ساڈی اکابرین جڑے نے اللہ اکبر تے انی احتیاط کریا کردے سن حلال حرام دی اندر۔ اللہ اکبر مولانا عبداللہ محدث روپڑی رحمت اللہ تعالی علیہ بیان کریا کردے سن کہ میں نوجوان سی تے میری ابو عالم دین سن، اسی کھیتی باڑی دا کام کریا کردے سی۔ گل سمجھن والی ہے، اللہ اکبر کھیتی باڑی دا کام کردے۔ ایک دن جمعے دا دن نے تے میں جناب ابو دے نال حال چلائے اور جناب او دے بعد بیج پان دی واری آئی تے ابو کہن لگے پتر میں جمعہ پڑھانا ہے، میں ذرا پہلے چلا جانا وا تے تو اے بیج پا کے جلدی نہ آ جائے۔ پتر جدوں اذان ہو جائے نا جمعے دی اذان تے اے سارے کام چھڑ دینے نے، تو آ جانا ہے مسجد اندر جمعہ پڑھنے واسطے، بس سارے کام اتھے ہی ٹھپ کر دینے۔ جی ابو جی ٹھیک ہے۔ اللہ اکبر ذات محترم مولانا عبداللہ محدث روپڑی رحمہ اللہ فرماندے نے میں بیج پان لگ گیا، ادھر اذان شروع ہو گئی تے اگے تھوڑا جہی جناب چکا وگا رہ گیا ہے، میں کہا چلو پھر یہی سیٹ ہی دیواں، دوبارہ آنا پینا ہے، جمعہ تھوڑا لیٹ جا کے پڑھ لواں گا۔ حضرات محترم بیج سیٹ کے چلے گئے نے گھر، جناب کپڑے چینج کیتے جمعہ پڑھن گئے، لیٹ گئے تے بابا جی کہن لگے پتر جمعہ پڑھن کیوں لیٹ آیا ہے؟ کہن لگے ابو جی میں بیج پان لگ پیا سی اس وجہ تو لیٹ ہوگی۔ باپ نے ہاتھ پھڑیا تے لے کے چلے گئے اپنے کھیت دی اندر، آندے نے مینوں سچی سچی دسنا کتھے پہنچیا سی جدوں جمعے دی اذان آئی سی؟ انہیں کہا بابا میں ایتھے پہنچیا سی، اے اگلا جڑا کوئی کنال دو کنال دا بیج بعد سٹیا ہے۔ فرمایا اے مینوں نہیں چاہیدا، اس بیج نو چوک کے تھوں اس بیج نو ضائع کرے تھوں، میرا دل کہندا ہے جڑا بیج تو اذان سنن تو بعد زمین وچ سٹیا ہے اے میرے تے جائز ہی نہیں، میرے تے حرام ہے۔ اتنی حرام حلال فکر کرتے سن، اسی تا سامنے سانو پتا ہے سود ہے، رشوت ہے، جوا ہے، لٹی ہم نے کھائی ہم نے، یتیماں دے پلاٹاں تے قبضے کیتی ہم نے۔ مگر یاد رکھیا جے میرے مسلمان بھائیو، اے دولتاں تے شہرتاں ہمیشہ نہیں جرینیاں۔ آخری بات سنیا جے اللہ اکبر، وقت ایک حکمران بادشاہ بنے ہوں دا نام منصور ہے۔ حضرات محترم مکاتب بن سلیمان رحمت اللہ علیہ بڑے جید عالم دین گزرے، لوگ جدو بادشاہ منصور نو مبارکاں دیندے پہنے جا کے اللہ اکبر تے مکاتب ابن سلمان بھی چلے گئے دے کول، انہوں نے آکھیا مولانا تسی بھی کوئی مبارک دیو نا؟ آدھے نے میں مبارک نہیں دینی، میں تینوں ایک نصیحت کرنے واسطے آیا ہاں۔ مولانا کرو نصیحت کیڑی کرنی ہے؟ مگر نصیحت مینوں اس گل دی کرنی ہے جڑا کام تسی اکھاں نال ویکھیا ہوے۔ مکاتب ابن سلیمان رحمہ اللہ نے نصیحت کیسی کیتی ہے؟ فرمان لگے ہے بادشاہ منصور اللہ نے تینویں منصب دے دیتا ہے، اس منصب دے رہے کہ لوکاں دے حق نہ ماری، لوکاں نال زیادتی نہ کری، لوکاں نال ظلم نہ کری، لوکاں تے اللہ اکبر غلط جناب قبضے نہ کرن لگ جی پلاٹاں تے، اس بادشاہی دا نجائز فائدہ نہ چکی، اللہ دی عدالت اندر تیرا احتساب کیتا جانا ہی، حساب لیا جانا ہی۔ اللہ اکبر تے میری گل سن لے، میں تو بادشاہاں دے معاملات اکھاں نال ویکھے نے۔ ایک بادشاہ دا نام حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ کے تعالی علیہ، ایک بادشاہ دا نام حشام بن عبد الملک۔ اللہ اکبر میں دونوں دے حالات ویکھے، حضرت عمر بن عبدالعزیز رحمہ اللہ موت دے قریب نے تے انہاں دے کول وراثت دی اندر جناب ایویں 17-18 دینار ہی بچے، کوئی شے نہیں بچی، وقت دا حکمران ہے۔ اللہ اکبر جی دا عدل بڑا انصاف بڑا مشہور ہے۔ حضرات محترم کر کے بچیاں نو بلا لیا تے کہن لگے میرے بچیو میرے اللہ تعالیٰ نے وقت دی بادشاہی دیتی سی، میں چاہتا تواڈے واسطے محل بنا لیندا، کوٹھیاں بنا لیندا، سواریاں لے لیندا، لکھاں کروڑاں روپے کما لیندا، مگر اے دے بدلے اندر میری آخرت برباد ہو جانی سی تے تانوں دنیا لب جانی سی تے تہاڈی بھی آخرت برباد ہو جانی سی۔ مگر بیٹیو میں دنیا دا مال نہیں جمع کیتا بلکہ میں آخرت دا خیال کیتا، تانوں ہی دین پڑھایا سکھایا ہے، دنیا دی دولت دا وارث نہیں بنایا،
تنو انبیاء دا وارث بنایا ہے پترو گل سنو نا صبر کریا جے اللہ کدی تنو مایوس نہیں کرنگے جی بابا جی ٹھیک ہے 18 دینار چھڑ کے گئے اللہ اکبر تے انہیں قریباً انہاں دے بچے سنے نہیں انہاں دی اولاد سی ایک ایک دینار بھی پورا نہیں آیا بچیاں دی اندر تے جڑا اللہ اکبر حشام بن عبد الملک اے وقت دا حکمران بنیا انہیں لٹیا لوگانو انہیں کھادا لوگانو انہیں ظلم کیتے لوگاں تے اور مال کمائے اور جناب تگڑیاں کمائیاں کیتیاں وقت آیا بیمار ہو گیا اللہ اکبر اپنی اولاد نو لکھاں تے ارباں دا مالک بنا گیا بیویاں نو بڑی جائیداد دے کے مر گیا اللہ اکبر حضرت جناب مقاتب بن سلیمان منصور بادشاہ نو کہن لگے بادشاہ گل سن میں دونوں دی حالات ویکھے اوے جڑا باپ اپنی اولاد نو دین تے ایمان دے کے گیا ہے جائیداد حرام دا مال نہیں دے کے گیا میں اون دے پتر بھی باپ وچ ویکھے تے جڑا باپ اپنے پتراں نو عیش و آرام دی زندگی تے مال دے کے گیا ہے اللہ اکبر دین ایمان نہیں دے کے گیا حرام کما کے کھوا کے گیا ہے میں اون دی اولاد بھی ویکھی اوے جڑا لکھاں کروڑاں چھڑ کے گیا سی او دے پتر میں بازار وچ منگ دے ویکھے نے تے جڑا کچھ نہیں چھڑ کے گیا سی او دے پتر بازار وچ صدقہ کر دے ویکھے نے آج وقت ہے میرے بھائی آج ویلا ہے اپنا احتساب کرن دا آج وقت ہے لہذا میرے مسلمان بھائیو احتساب کرو اپنا اللہ اکبر آؤ اپنا محاسبہ کریں آؤ اپنے وارے کوئی خیر دے جملے بولیے اور خیر دے سوال کریے اللہ رب العالمین دے کوڑو توجہ کرے آجے غور کرے آجے حضرات محترم اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون فرمایا لوگو اللہ تو ڈر جاؤ آن والے کل دی تیاری کرو اور یاد رکھو اللہ تاڑے ہر عمل تو باخبر ہے ہر بدی ہر نیکی تو باخبر ہے اے نہ سوچی کہ میرے گناہ دا میرے عیب دا کسی نے پتہ ہی نہیں لگنا اللہ تعالیٰ ساریاں حقیقتاں جان دے نے تے قیامت نو ساریاں حقیقتاں کھول دیتیاں جان گیاں لہذا آج وقت ہے اسی اپنا محاسبہ کریے اور اپنے آپ نو انج دا بنائیے کہ اسی اپنے مالک نو پسند آ جائیے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین